ان صلاتك سكن لهم والله سميع علیم. حضرات ایتھے گل میں کا کیدے دی وی کراں گا، بول کے دسنا ہوئے گا، جواب دینا ہوئے گا. اور نوجوانوں، مینوں نوجوان چہرے نظر آ رہے نے، اے پیارے پیغمبر نے دعا کیتی تے کنڈے کولو کیتی؟ بولو، اللہ کولو کیتی، کنڈے کولو کیتی؟ اے چھنگ دے کیوں جے؟ رب کولو کیتی. جنہ دا ایمان ہے، جنہ دا عقیدہ ہے کہ راز خالق داتا اللہ ہے، وہ گج کے بولن گے ذرا کنڈے کولو منگیا؟ اللہ کولو. رب العالمین کولو منگیا، اللہ ہی دین والا داتا. تاں دا پھر میں تھوڑا ذوق بھی تازہ کردا جاواں، اللہ ورگا سخی دنیا تے کوئی نہیں. جندہ جندہ ایمان ہے، وہ میرے نال بول کے میں تھوڑا ذوق تازہ کراں گا. جندہ ایمان ہے، اللہ ورگا سخی کوئی نہیں. او گج وج کے سبحان اللہ کہے گا، اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے. سبحان اللہ، سبحان اللہ دی بول آنی چاہی دی ہے. 88 والے ہو، اج پتہ چل جائے ایتھے رب دے قرآن دیاں گلاں ہو رہیاں، پیارے پیغمبر دے فرمان دیاں گلاں ہو رہیاں. او سنیو، میں اس نبی دی گل سنا رہا جس نبی دا میں تو کلمہ پڑھیا، جس نبی دے بارے رب نے قرآن دے اندر کیا، وما ارسلناک الا رحمت للعالمین. دیکھنا ذرا، اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے. مولا ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے. کوئی زبان چپ نہیں رہنی چاہی دی. جس جس بندے دا یقین ہے، زبان اللہ نے دتی، جڑا اللہ دا کھاندا ہے وہ بولے، دوجا نہ بولے. اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے. مولا ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے. جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے. رضی اللہ تعالیٰ عنہ، گونج پہ جانی چاہیے، میرے تو بعد خطیب آن گے، واعظ فرمان گے، میں تھنوں جگانا چاہنا، تھوڑا ذوق تازہ کرنا چاہنا. جتھوں منگدا ولی ہووے، جتھوں منگدا علی ہووے. اللہ ورگا زمانے تے دسو کیڑا سخی ہووے. توحید اللہ، توحید اللہ دی ہر ویلے، توحید اللہ دی ہر ویلے میں اسے لئی سنانا واں. توحید اللہ، توحید اللہ دی ہر ویلے میں اسے لئی سنانا واں. سارے در چھڈ کے اک در تے، سارے در چھڈ کے اک در تے میں اسے لئی سر جھکانا واں. کیوں جاواں جد میں قبر اندر، جاواں جد میں قبر اندر، قبر میں دی سجی ہووے.
अल्लावरगां जमाने ते दसो केड़ा सखी होवे। अगली गल बड़ी कमाल दीजे, दुआ मंगदा हाँ रब कोलो के साथ आकदा नसीब होवे। जेड़ा जेड़ा बंदा चाहता है क्यामत वाले दिन प्यारे पैगंबर दा साथ मिल जाए, वो मेरे नाल मिल के आमीन कहेगा। दुआ मंगदा हाँ रब कोलो, दुआ मंगदा हाँ रब कोलो के साथ सोने दा नसीब होवे। पानी कौसर तो इंज पीवा। गल सुनन वाली जी 88 वाले हो, पानी कौसर जेड़े जेड़े बंदे दे दिल दी तमन्ना है, मैं दुआ करना अल्लाह पूरी फरमाए। कह दियो आमीन, वो बंदा चुप नहीं रहेगा। पानी कौसर तो इंज पीवा के बुक सोने दा करीब होवे। पानी कौसर तो इंज पीवा के बुक सोने दा करीब होवे। 88 वाले किन्ना कु करीब होवे, के होंठ में दे होंठ तो हाडे।